شباسات يا شيشي قلي قلي قريا قريا بسي بسي شباندي دو حيدة نبنيا كي دل بي حسيني حي جا بي حسيني حي دل بي حسيني جنہ دا دل حسینی ہے تے جان حسینی ہاتھ چ گزرا ہاتھ چ کے بابا ہاتھ چ گزرا بابا زلن سینے دے کے زور بڑھن دا یہ دل بھی حسینی ہے یہ جا بھی حسینی ہے الحمد اپنا الحمدی اپنا تو ایمان بھی حسین الحمدی اپنا تو ایمان بھی میرے آقا تیرے آقا یا حسین میرے آقا تیرے آقا میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم تربیت فرمان ہے تے آقا حسین میرے نبی نے سینے نہ لایا تے سینے نہ لا کے نا مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسین اگے قریب ہو جو ہور نیڑے ہو جو آقا اگے تہاڈا سینہ فرمایا حسین اس سینے دا وارث بھی تے تو ہی ہے نا اللہ اکبر کبیر ہے پتہ ہے کون حسین مولا حسین دی عمر چھوٹی جی عمر تے بچپنا آقا حسین مسجد نبوی دے اندر تشریف لے آئے تے مصطفی کریم صلی اللہ علیہ والہ وسلم دے صحابہ بھی تشریف فرمانے میرے پیارے محبوب صلی اللہ علیہ والہ وسلم نے مولا حسین نو اٹھا لیا اٹھا کے اپنے سینے نال لگا لیا سینے نال کہ میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے اپنا دایاں بازو مولا حسین دے سر مبارک دے تھلے رکھیا تے سر مبارک دے تھلے رکھ کے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے حسین لے اپنے نانے محمد دی زبان چوس لے لے اپنے نانے محمد دی زبان چوس لے میرے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم نے اپنی زبان مبارک پاک نکالی تے مولا حسین مصطفیٰ کریم صلی اللہ علیہ والہ وسلم دی زبان چوسی تے جس وقت مولا حسین مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی زبان چوسی میرے نبی نے فرمایا حسین اگے میں زبان باہر نکالی ہے تو چوس لئیے ہن حسین تو زبان باہر کڈے گا تیرا نانا محمد تیری زبان چوسے